بابا جی نہ کو روکو تھوڑی جہاں بابا نہیں پڑھنا نہیں چندہ کرنا ہے بابا سید نجم الحسن شیرازی صاحب آپ بھلوال خطاب فرمیندے پین انہوں دے بعد ذاکر سید منتظر مہدی صاحب انہوں دے بعد ذاکر جناب بابا اسبار صابر شاہ صاحب بیہل وہ خطاب فرمیسن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سادات دا اہتمام مولا قبول فرماوے مولا سید شہناز شاہ صاحب دا سایہ قائم و دائم رکھے مولا مرحوم نادر کاظمی صاحب دا درجات بلند فرماوے دعا برائے تنزیل نور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتیٰ تسکنہو ارزقتون وتمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرج رب صلی اللہ محمد وآل محمد الہی صف ماتم وچھائی اپنی عظیم بارگاہچ قبول فرما مالک اللہ بانیان مجلس سے جتنے مرحومین اس علاقے دے اس شہر دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے میرا اللہ اس صف دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما پاک اللہ اس ذکر دا صدقہ جتنے بزرگ گھر دا آرام چھوڑ کے سخی حسین دی مجلس ٹورائن میرا اللہ شفائے کلی عطا فرما جتنے ماتمی بھرائن میرا اللہ قدم قدم تے محافظت فرما تھوڑی جی یمین بلند کر سو میرا اللہ مشکل دور ہے اس ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما دعا دی قبولیت واسطے ایک صلوات باواز بلند تلاوت عزادار زیادین صلوات دی آواز بہت تھوڑی ہے کوشش کرو مل کے بلند صلوات تلاوت فرما امام ششم فرمیندن جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑھے اس مومن رزق کچھ کدی کمی نہیں آ سکتی پھر بھی بلند صلوات تلاوت صلی اللہ محمد اجازت ہے جناب واجب الاحترام بھائی دا حکم اس حکم دی تعمیل عظیم عزاداراں دے چہریاں دی زیارت جتنی دیر جتنا وقت جتنا ٹائم میں بادشاہ دے اس ممبر تے کھلونے نوکری علی سردار دے پتران دی خلوص سے نیت نل دینی پھر پہاڑ پورے اس علاقے چ سیریے چ عزاداری دا مرکز ہے اور صرف پہاڑ پر دے نہیں گرد و نواح دے عزادار بزرگ ماتمی بھرائے ساری تشریف فرماؤ دو لفظ مجلس دی ابتداؤ نہ دو لفظاں تو کہ بڑا کریم ہے حسین بڑا لجپال ہے اکبر دا بابا بڑا وڈا معجز نما ہے سیدہ دلال 2:17 میں جناب دے ذہنہ دے حوالے کرن لگا اونا 2:17 دے بعد جناب دے مزاج دے مطابق فضائل دی نوکری دے کے ان دے بعد 2-4 وینٹ تے توڑا سلام ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا مہربانی جی مہربانی مدر بھائی ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا پچھے جتنے میرے بزرگ اور جوان بھرا بیٹھے ہو دعا کر دے ہوئے اور جوان ماتمی اگر ریکویسٹ ہے اپیل ہے کہ اگر گل دی سمجھ آوے تو چلو ماتم والا ہاتھ چوے ہے میں نے پتہ لگے میری گل دی سمجھ آ رہی ہے تائید ہو جائے اور میں نگے سفر کرنے پرنے آسانی ہو جاوے 2:17 دا موضوع ایسا ہی کہ حسین کتنے کریم ہیں حسین کتنا وڈا لجپال ہے حسین کتنا وڈا معجز نما ہے اگلی سطر تے میں نتیجہ پہ دینا جس نے سمجھ آوے تائید کرے میں سطر قصیدے دیا کھاں ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا بے نام کربلا کو مولا بنا دیا
ہر بندہ بولے حیدری. کیا بات ہے, صحیح, مہربانی حضور. میں نوکر ہوں بابا, جتنی باری آنکھوں نوکر ہوں. ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا, بے نام کربلا کو معلّہ بنا دیا. 4 سطرہ ہور ان دے بعد 70 قصیدے دی. ایک ادھے قصیدے دا حکم ہے, ایک ادھا قصیدہ میں اپنی مرضی دے ہی پڑھ ساں. جی صحیح, تواڈے حکم دی تعمیل ہے. ان دے بعد ذکر مصائب بھائی دے حکم دی تعمیل ہو گئی. تواڈے چہریاں دی زیارت, سیدہ دے پتر دی نوکر دی فہرست وچ نام آ گیا. 4 سطرہ میرا دل ہے کہ میں جناب نو کربلا دی مٹی دی عظمت سناواں. جتنے بادشاہ علی دے نوکر ہو, میں بادشاہ دا چھوٹا جہا ذاکر مدا خان زوار بادشاہ دا اس ممبر تے ہاتھ بن کے ایک منت پہ کردا, علی ولی اللہ پڑھن والے دی کدی نماز قضا نہ ہو. جس خاک تے تہاڈا سجدہ ہوندا ہے نا, او خاک سخی حسین دے آن تو پہلے کیڑے رنگ چاہیے. کدی سجدہ دین لگیا سوچی, کدی سجدہ دیون تو پہلے سوچی, کدی سجدہ دیون تو بعد سوچی کہ جس خاک تے تیرا سجدہ ہوندا ہے اس سخی حسین دے آن تو پہلے کیڑے رنگ چاہیے. پھر شبیر مولا دے قدم لگے تے اس مٹی نو کتنی عظمت ملی, اس مٹی نو کتنا شرف ملیا, اس مٹی نو کتنا مقام ملیا. عطا 14 کر دن جے پنن دا وال لاند ہوے, جس بندے نے کچھ نہ کچھ سخی حسین دی دہلیز سو ملیا. میری 4 سطرہ سنے تے میں نے قصیدہ پڑھنے چ آسانی ہو جاوے. تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے خاک مگر عکس سماعت دینے لگی ہے. شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے, مٹی بھی زمانے کو شفا دینے لگی. حیدری, ہر بندہ جواب دے وے حیدری. بڑی مہربانی صحیح, بہت بہت شکریہ صحیح, میں نوکر ہوں صحیح. شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے, مٹی بھی زمانے کو شفا دینے لگی. لو پہلا قصیدہ حکم دی تعمیل اچ باب الحوائج سرکار حضرت عباس تا خطبہ پڑھن لگے. جیڑا بندہ میری ذاکری تو واقف ہے, چھوٹی جی ذاکری, چھوٹی جی مختصر جی ذاکری چ میں بادشاہاں دے ڈھیر سارے خطبے قصیدے دی شکل وچ پڑھے سے. یہ میں گل اس تو کر رہا ہوں چونکہ میں پہلی دفعہ اس بادشاہ دے ممبر تے کھلوتا, اور عزادار تو چلو ایسے ہیں, انہاں میں نے سنیا بھی ہے, میں عزاداراں دے چہرے تو چلو واقف ہاں, بادشاہ دے ذکر پورے علاقے چ. مگر ایک سطر جیڑی ہے وہ سطر پڑھن تو پہلے میں ایک چھوٹی جی گل کرنا چاہنا کہ جدوں میں پہلے سال ملکہ شام دی دہلیز تے سر رکھیا تے خیرات منگی کہ سیدہ تہاڈا ذکر ہے ہی سونا, کچھ ایسا منفرد عطا کرو, کچھ انداز ایسا وکھرا عطا کرو جڑا ممبر حسین تے تواڈے نوکر دی پہچان بن لے. پھر میں بادشاہ, چونکہ ادب دی دھرتی ہے صحیح, تو سنے ہی ادب ہے, اس دھرتی پڑھے ہی ادب ہے, اے ممبر ہے ہی ادب, ایتھے ڈھکدے ہی ادب ہے, داد واسطے بے ادبی تے ڈھکدی ہی نہیں. تو سیدہ میں نے خیرات عطا کی تھی, اور اس خیرات دے بعد میری ذاکری نہیں, اس خیرات بی بی دی میں بادشاہاں دے ڈھیر سارے خطبے ممبر حسین تے پڑھے. اونا چو میں خطبہ کچھ 15-20 دن پہلے میں شروع کیتا, اور سخیاں میں نے بڑا ترس ہویا, بڑی خیرات دیتی. 10 محرم میدان کربلا, علی دالی پتر گھوڑے دی زین تے سوار. اے قصیدے دا موضوع ہے. محرم 10 دا صحیح موضوع ہے. تو اڈی زندگی گزر دی پئی یہ بطول دے پتر دی نوکری دین دیا. دعا فرمے سو جتنے بزرگ بیٹھے ہو. لیکن میں مصائب نہیں فضائل پڑھن لگا, ادب دے موتی سمجھ آمنے تے دعا کرے آئے. 10 محرم میدان کربلا, سخی عباس گھوڑے دی زین تے سوار, ڈھیر سارا لشکر مرشد عباس تے سامنے. اس لشکر چو کچھ بندے اگے ودے غازی عباس تے گھوڑے دے سامنے کھلو کے پیا دین. اتنی وڈی فوج ہے, اتنا وڈا لشکر ہے, اتنے لشکر نال حقلے لڑ لے سو. سوال ہو رہے علی دی علی پتر تے, اتنی وڈی فوج ہے, اتنا وڈا لشکر ہے, اپنا تعارف کرواؤ. لفظ تعارف آیا تے بادشاہ حضرت عباس تے چہرے تے جلال آیا. علی دے پتر جیڑا فوجی اس کیا نو تعارف کروائے کہ میں کر کیا سکدا. پہاڑ پر علی اندر دل ہوئے تے پڑھیے قصیدہ صحیح. میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں, میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں, میں شجاعت کے, تھوڑا ٹھیک کر سو صحیح, تھوڑا جا جنہاں دا امام علی یہ ہاتھ بلند حیدری. میں شجاعت کے وہ جو ہے بھی دکھا سکتا ہوں, میں شجاعت کے وہ جو ہے بھی دکھا سکتا ہوں, میں
شجاعت غازی عباس پہ میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں. من نہیں سکتا میں 15 دن پچھلے سانی پڑے ہوئے اور غازی عباس دا نوکر ہوئے تے بندہ میرے حق چ دعا نہ کرے. اس بندے آکھیا اتنا وڈا لشکر ہے حملہ کیویں کرسے حملے دن آئے تے غازی عباس پہ دین میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں. میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں. میں بنا ہم لے کے لشکر کو بھگا سکتا ہوں. آئے حیدری نوکری ہے سائیں جتنی باری آنکھوں نوکری ہے. غازی عباس پہ دن میں بنا ہم لے کے لشکر کو بھگا سکتا ہوں. میں بنا میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں. میں بنا حملے کے لشکر کو مہربانی صحیح میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں. ادب دے موتی نے تے جتنی دعا بنے میرے حق چ کرے آئے. ایک بندے حضرت عباس نو تانا ماریا اور گل میری اس بندے نال جے گھر تے غازی دا علم لہرا رہے. جس بندے تے سایہ حضرت عباس دے علم دا بندہ سر چاوے اس کیا اتنا وڈا میدان ہے لکو دک صحرا ہے ایڈی وڈی فوج ہے کیویں لڑسیں اتنا وڈا میدان ہے صحرا ہے تے غازی عباس پہ دین میں ہوں ایک بندے میں پابند نہیں تو واللہ میں ہوں ایک بندے میں پابند نہیں تو واللہ نوکے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا. مہربانی سے بہت شکریہ بہت شکریہ سائنوں کے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں. نو کے نیزہ کوئی لطف آ رہے جناب. ادب دی خیرات تے خیرات چل دی پئی تے دعا کر دے روے آئے. میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں. نوک کے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں. مدر بھائی ایک سطر سنے مرشد ایک سطر سنے آئے میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں. نوک کے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں. تاریخ دی ایک بندے حضرت عباس نو تانا ماریا اس کے دریا تے ساڈے کولے فوجاں تے ساڈے کولن پانی تے قبضہ تے ساڈے ہتھیار ساڈے کول زیادہ ہیں. لفظ پانی آئے تے حضرت عباس تے چہرے تے باب علی دا جلال آئے. غازی دی اکھے چک پا کے پیا دین یہ تیرا وہم ہے محتاج ہوں میں پانی کا. سر چوے مہربانی صحیح بڑی مہربانی حضور بہت شکریہ سیدہ راضی ہوئن. میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں. جس بندے نے پتہ ہے میں علی دے پتر دا فضائل پہ پڑھدا اس بندے نال میری گل ہے میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں. نوک کے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں. اس کے دریا ساڈے کولے پانی ساڈے کولے تے غازی عباس پہ دین یہ تیرا وہم ہے محتاج ہوں میں پانی کا. یہ تیرا وہم میں سر جاؤ ہوں میں پانی کا. میں تو دریا کو بھی قدموں میں بلا سکتا. حیدری الحمدللہ صحیح مہربانی. میں تو دریا کو بھی قدموں میں بلا سکتا ہوں. ایک بندے نا حضرت عباس نے چلو جوڑ سونے گئے ہو دعا سونی پہ کر دیو. میں داد کدی سمجھی نہیں یہ دعا یہ جڑی پہ کر دیو تے تھوڑی جی دعا تھوڑے تو میں ہور لین لگا. ایک بندے نے حضرت عباس نے تانا مارے ہو سکے چلو پچھلیاں گلاں پیچھے رہ گئیاں. ایک گل تے منو نا کم از کم 9 لاکھ ہے جد گھر تے علم اور اے سطر پڑھن تو پہلے میں بھائی جان آدھا بجڑا گھروں نکلے تے غازی عباس تے علم نو سلام کرے. گھارش داخل ہوئے تے پھر حضرت عباس تے علم نو سلام کرے. تے جس بندے نے میلاں تو غازی دا علم نظر آوے نا
ਤੇ ਅਕੀਦਤ ਉਹਦੇ ਚ ਇਤਨੀ ਹੋਵੇ ਅਬਾਸ ਦਾ ਆਲਮ ਵੇਖਦਿਆਂ ਸਾਰ ਉਸ ਦਾ ਸਿਰ ਝੁਕ ਜਾਵੇ, ਉਹਦਾ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਆਵੇ। ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਏ, ਉਹ ਸਕਿਆ ਪਿਛਲੀਆਂ ਗੱਲਾਂ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈਆਂ। मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ, नोके नेजा पे मैं सहरा को उठा सकता हूँ, मैं तो दरिया को भी कदमों में बुला सकता हूँ। वो सके पिछलियां गल्लां पिछे रह गईयां। एक गल ते मन्नो, कम अज कम 9 लाख है, कम अज कम 9 लाख है। किवें लड़सो ते गाजी मुस्कुरा के प्या देन, मैं हूँ अब्बास मैं मौजिज़ नुमा का बेटा हूँ। सर चवे आए, नतीजा पे देना सही। मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ, नोके नेजा पे मैं सहरा को उठा सकता हूँ। वो सके 9 लाख ना लड़ से किवें ते हजरत अब्बास से चेहरे ते बाबे अली दा जलाल आया। गाजी दी अखे चक पा के प्या देना दसा, मैं हूँ अब्बास से मैं नुमा का बेटा हूँ, मैं हूँ अब्बास से मैं मौजिज़ नुमा का बेटा हूँ। तेरे 9 लाख को मट्टी में मिला सकता। बड़ी मेहरबानी साहब, बहुत शुक्रिया साईं। बिस्मिल्लाह नौकरा तेरे 9 लाख को मट्टी में मिला सकता। तबीयत मुतमिन होइए, दुआ कर रहे हो सही? थोड़ी जी दुआ मैं तुहाडे तो होर लैण लगा। अच्छा, अब्बास उस शहनशाह दा पुत्तर है जिहड़ा चाहे ते जिंदा नूं मुर्दा कर देवे, चाहे ते मुर्दा नूं। तारीख गवाह है, हर बंदे वो वाकिया सुनिया, बंदियां सलाह कीती भाई बंदा मरिया है कोई ना, ते अब्बास दे बाबे नूं आदियां जो बंदा मर गया ते या अली जनाजा पढ़ाओ। वो गल हर बंदे दे ज़हन च है। ते जिसले अली बादशाह नूं पता लगा ते बादशाह आख्या मर गया, उन्हां आख्या जी मर गए। अली आदे नूं हुण मर गया है। उन्हें फिर बड़ा हल बिस्मिल्लाह हैदरी, उन्हें फिर कोल खलो के ना बड़े इशारे कीते, जाग जाग कोई ना जागे। गाजी दे बाबे जो आखे जो मर गए है। लो ओ गल जरा ज़हन च रखो ते हुण लुत्फ लवे आए। एक बंदा हजरत अब्बास नूं करबला दे मैदान विच पिया दे, तुहाडे इख्तियारात कितने ने, कितनी जुर्रत है, इतना लश्कर है, फिर भी हकल्ला लड़न आ गए। इतने लश्कर नाल लड़ से किवें मैनूं दुख लगना उस बंदे ते जिहड़ा मां दी झोली दा आज़ादार है, जिहड़ा अलम दी अजमत नूं समझदे ते बाबुल हवाई दे खुतबे दी सतर ते सर हिलावे। हो सके किवें लड़ से ते गाजी मुस्कुरा के पिया देन, मैंने बाबा से ही ये सारे हुनर सीखे। जागो यार जागो, नतीजा है बिस्मिल्लाह हैदरी। नोके नेज़ा पे मैं सहरा को उठा सकता हूँ, मैं तो दरिया को भी कदमों में बुला सकता हूँ, तेरे 9 लाख को मट्टी में मिला सकता हूँ। हो सके कर क्या सकते हैं ते अली दा पुत्र प्यादा डसावा, मैंने बाबा से ही ऐसा हो, मैंने बाबा से ही ऐसा रे हुनर सीखे, मैं मिटा कर तुम्हें फिर से भी बना सकता। हैदरी बड़ी मेहरबानी सही, बहुत शुक्रिया। सैयदा राजी होवेन बशर्ते ज़िंदगी, जब तक ज़िंदगी है जब तक भाई हुक्म कर दे रासन, इस नौकरी हाज़री हो सी तामील हो सी। लो एक कसीदा पढ़ूंगा, बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह से हैदरी। एक कसीदा सखी हुसैन दी इज्जत दा पढ़न लगा, और मेरी ताकत मजाल जुर्रत नहीं जो मैं अकबर दे बाबे दी इज्जत बयान कर सका, चूँकि मैं खैरात ही बादशाह दी दहलीज तो लईए। और कुछ बंदे अजे भी याद कि हुसैन सिर्फ शिया दे इमाम ने, नहीं भाई 2:17 च वंड करिए। और जदों भी गल हुसैन अलैहिस्सलाम दी होवे हर मिंबर ते आदा गल शिया सुन्नी भरावां दी साझी कट्ठी है साईं। ओदी वजह भाई गल बादशाह मुहम्मद दे नवासे दी हो रही, सिर्फ शिया दी गल नहीं हो रही। सखी हुसैन दा मौजू आवे ते फिर गल दूंगा वेड़ियां दी कट्ठी। लो मैं 2:17 पढ़न लगा, ना 17 च वंड करन लगा कि हुसैन किदे किदे इमाम ने, सारे दा दिल होवे ते पढ़िए कसीदा सही। रब दी सौ मकरूज जहान हुसैन दहे, रब दी सौ मकरूज जहान हुसैन दा, जिन्हां दे इमाम अली हाथ चाओ हैदरी, दूजा नारा हैदरी, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी,
बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। बार बार आख रहे हैं रब दी 100 मकरूज जहान। लफ्ज़ हुसैन ते कोशिश करो भाई जेडी भी सर्दी नहीं जितनी महसूस की बैठे हो, कम अज कम अद्धा मजमा ते बोले ते जहान वाले नूं पता लगे जो शिया सुन्नी बादशाह हुसैन दे नौकर इकट्ठे हुए। रब दी 100 मकरूज जहान नहीं, अजे भी नहीं बोले रब दी 100 मकरूज जहान। पिछले चो 4-5 बंदे रो ते मैं सानी आखा रब दी 100 मकरूज जहान। मेरे ते सवाल करो हुसैन किस दे ते कौन है हुसैन दा? रब दी 100 मकरूज जहान हुसैन दा ओ रब दी सरचो में हुसैन दहे गैरतमंद हर एक इंसान हुसैन दहे। हुसैन मजहबां दे इमाम नहीं, बेशक हुसैन कायनात दे इमाम नहीं। यो 10-12 साल तो मैं नौकरी कर रहा सवेड़े दी, जितने साल मेरे अल्लाह लिखे नो भी पाकन दी नौकरी च गुजरने, मगर एक 70 जी मैं पढ़न लगा मैं 10-12 साल च एडे आसान लफ्ज़ मदर भाई बाबा जी मैं वंड नहीं कर सकिया। जी वंड मैं हुण करन लगा एक किसी बंदे गल सुनाई तो उस गल ते फिर 17 लिखी उस दसिया भाई कोई घर आई हुसैन दियां दुश्मनां दा, उन्हां चों एक बंदे ते करम होया तो उस घर ते हज़रत अब्बास दा अलम ला लिया। उस अलम लाया तो रिश्तेदार छड़ गए, होंदे बिरादरी छड़ गई, पीढ़े हो गया, रिश्तेदार छड़ गए, टब्बर छड़ गया, खानदान वाले छड़ गए। मैं हर मिंबर ते आदा जिन्हों जहान छड़ जाए उन्होंने हुसैन नहीं छड़दा। अच्छा सही कर लेने आए भी। एक बारी दिल च अकबर दे बाबे दी मोहब्बत वसा के वेख, दिलों हुसैन नु मान के ते वेख। अच्छा चलो फिर बात करीब करते हैं, गल करीब करते हैं, तो उस 70 का लुत्फ लव्या जी 70 मैं वंड कर लगा। कुछ अरसे बाद 30-32 मिनट हो गए मैंने फजाइल पढ़ते हैं 70 सुनिया है। कोई फैमिली उन्होंने फंक्शन आई, कोई इवेंट आई, इकट्ठे हो गए। इकट्ठे होए ना तो उसके रिश्तेदार उसने तारने मारन लग पे, चंगा भला वसदा है अलम लाई तो असी छड़ गए, वो चुप रहा। मजलिस कराई असी छड़ गए, मातम कीते असी तेरे तो दूर हो गए। भाईजान मैंने दसो की मसला? बस 70 तुहाडे वास्ते पढ़दा पे, बार बार माहौल डिस्टर्ब होंदा, फिर रब्त नहीं रहा। एक 70 बह के सुन लो तो फिर जो मर्जी करे। उन्हें आख्या रिश्तेदार आख्या अलम लाई असी छड़ गए, वो गल देहनी च रखनी है भाई रब दी 100 मकरूज जहान हुसैन दा है, गैरतमंद हर एक इंसान। वंड करन लगा, उन्हें आख्या रिश्ते चंगा भला वसदा है की लभिए, वो चुप रहा। एक बंदे फिर उसनू ताना मारिया मजाक, उस आख्या तें जो हुसैन दे बूहे ते झुके हैं, तू जो मुहम्मद दे पुत्र दे दरवाजे ते सर रखे है, ते हुसैन तेन दिता क्या है, शबीर कोलो तेन लभ्या क्या है? टुर जाए बंदा मजलिस चू जेड़ा हुसैन दा आजादार सड़वेंदे मैं 70 पढ़ा ते सिर हिलावे। उस आखे हुसैन तेन दिता क्या है? शबीर दे नौकर जलाल चा के रिश्तेदार दा हाथ न पे, अपनी हवेली च दाखिल होए, इशारा करके आदा आ तेनू दसा सुन शान हुसैन दी की ये आओ माया भैण अधी। जिस बंदे ने समझ आई वो बंदा ताईद कर दे सही। मेहरबानी मेहरबानी सुन शान हुसैन दी की है ओ माया भैण अधी सुन शान। जिस रिश्तियां दी वंड दसी उस हुसैन आ दिन हाँ भैण अधी याद रखे सारा कुरान हुसैन हे रब तू पूछ ले रब रहमान हुसैन दा। खुशामद न मैं हेरा फेरी करेगा ते मेहनत कलम दी चुखेरी करेगा। मैं आसफी मलंग हाँ मौला
جناب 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 شہری کریں گا نعرہ حیدری بسم اللہ بسم اللہ بسم اللہ آؤ اس گھر نو روئیے جنہ دا گھر اپنا ہی تے رہن کسے نہ دیتا اسبار بھائی دا انتظار آئی 8 یا 10 منٹ دی نوکری رہ گئی اس نوکری اس گھر نو رونے جنہ دا گھر اپنا ہی تے رہن کسے نہ دیتا قیدہ نبھا کے جدوں آئیے میری سین کربلا رو کے آنکھ شام دی مسافرہ مسافرہ حال کی سنا وطنوں شام گئی آلیا نکھا او میں صدقے ہو جاواں تنوں شام گئی آلیا نکھا حال کی سنا وطنوں شام گئی آلیا نکھا ایک بند پڑھن لگا سائی آنکھ جانے علی دی دھی جانے شام گئی ہے آلیا نکھا آدھا پیاں جڑا اجڑ کے بکیا آئیو واللائیے گال لگی ہے آلیا مادے وہ میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ اے عطائے توڑے تے علی دی زخمی دی نوکرہ بابا آدھا پیاں جڑا اجڑ کے بکیا واللائیے گال لگی ہے آلی اماد او میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر ابا بڑے مانا نلی دیا دھیاں غازی عباس دے جڑا بندہ سمجھ نہیں سکیا میں پھر آکھدا پیاں زخمی دھی زخمی ماں دی قبر تے جہن کے پہ یادیے میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر ابا گل آلیہ کی تی مدینہ حل گیا بی بی یادیے 1 سال برابر او محتاج رہی اماں میرے والس پاک ردا دے ماں دی قبر تے جھن کے علی دی دھی پہ یادی ہے میں بولیا نال شرابی دے تیرا پتر سجا بی بی یادی اماں ایک واری قبر تو بہرا دھی زخمیوں کے والائی مرحبا مرحبا میں بولیا نال بولیاں نال شرابی دے تیرا پتر سجا بی بی یادی اماں ایک واری قبر تو بہرا ویک تسئی تیری دھی دا سار زخمی ہے سیدہ حسین دا ذاکرہ سیدہ دے پتر تے دھی دا زوارہ اور کوئی بندہ ہائے کرے نہ کرے جڑے دھیاں دے پیو بیٹھو نا سبار بھائی انتے واجب ہائے ضرور کرن ممبر تے جھولی چاہ کے دعا پیا کردہ میرے اللہ شاءاللہ کسے پیو دی دھین ان کا دا دکھ نہ آوے تو اڈی ہائے چاہی دیئے تو اڈی ہائے نہیں امین ہو سی میرا اللہ میں دعا پیا کردہ شاءاللہ کسے عزدار دی دھی دکھی نہ ہوئے دونجی دعا پیا کردہ اللہ نہ کرے کوئی دکھ آوے شاءاللہ پیک کے وسدے ہوئے چلو تو اڈی ہائے سونی بلند ہوئی تے میں 1 سطر دے بعد وین پیا کردہ میں پھر آکھ دینا سائیں میں پھر آکھ دینا آدھا پیاں جڑا اجڑ کے بکیا واللائیے گال لگی ہے آلی امادے وہ میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر ابا
دھیاں دے پیو بیٹھے ہو. چلو میں چھوڑوں اس ممبر سال دی محنت ہے. ایک بند میں ہور پڑھ جاواں. دھیاں دے پیو یقیناً مجلس وچ بیٹھے ہو اور ماواں بھیڑیں ہی بیٹھیاں. دھیاں اللہ اس طرح پردے سلامت رکھے. دھیاں دے مقدر ہوندے نے پہاڑ پورا لیا اپنے وطن تو ڈھیر دور ہی رہندیاں ہیں. او جتنے عرصے بعد ہی پیک کے وطن تے آویں سال بعد آویں کوئی تسمسی نہ میری گل 2 سال 3 4 جتنے سال بعد ہی آویں نہ جے پیک کے شہر تو دور ہوویں تے نال والےاں نوں دسن لگ پوندیاں نہ گھر میرا پیک ہے او گلی میری پیکی ہے او پنڈ میرا پیک ہے. روے نہ لیا روندے اسے گلیاں 2.5 سال دے بعد محمل دا پردہ ہٹا کے آدیے سجادے کیڑا شہر کدی ہائے نہ کریں جڑا ہائے کر کے نوکرہ بابا ہاتھ کیوں بن دے ہو آلیا راضی ہوئے صحیح نوکرہ میں بابا نوکرہ جتری باری آکھو نوکرہ. 2.5 سال دے بعد محمل دا پردہ ہٹا کے پہ یادی سجاد کیڑا شہر. علی دی دھی پوچھیا سجاد دی رات ود پئی بی بی یادی رات نہ رو میں تو صرف نہ پوچھے جگر تے ہاتھ رکھ کے آدھے کیویں نہ رواں کدی دھیاں بھی پیک کے شہر پوچھن. ایتھے توڑے بزرگاں دا جملے جے سمجھ آوو تے ہائے کرے آئے بی بی آدھی وقت رات نہ رو تیرے روون دی قسم سجاد میں زندگی چ پہلی بار آج مدینہ باہروں کھلو کے ویکھے آئے. کوئی منادی والا ہے تو میری آمد دی اطلاع کرو. نہ میں اگے پڑھ سکسا نہ عزادار برداشت کر سکسن. ایک ہائے دی لوڑے میں نہ اپنی ذاکری واسطے نہیں ملکہ شام نو راضی کرن واسطے. بی بی آدھی کوئی بھیج بشیر پتر جدلم دا مہاری اس نو زین العابدین فرمائے وانج مدینے دیاں گلیاں چ اعلان کر جو مدینے دے سردار والا ہے. لفظ سردار آلیا سنے بی بی آدھی سجاد بشیر نو آکھ واپس آوے آدھے بی بی اعلان نہیں کرنا. بی بی آدھی اعلان کری ایک اعلان کری آکھی او آ گئی ہے جندہ غازی مارا گئی ہے او والا یہ جندے بھرا مارے گئے. بشیر سے عالم چایا گرے بان چاہ کاستی نہ الٹیاں. بی بی آدھی سجاد انہوں آکھ دھی علی دی پہ یادی ہے محلہ بنی ہاشم وچ بھول کے بھی اعلان نہ کریں جو حسین دا علی اکبر مارا گیا. آدھے ٹھیک ہے سیدہ ٹور پیا ہر گلی بازار وچ اعلان کیتا. میرے تے سوال کرو پہاڑ پورا لیو زندگی گزر گئی ہے تواڈی اس غم وچ روندیاں کہیں سنے اسی اعلان. غازی عباس دے پتر سنیا بھاج پہ اوتھے جتھے دادی ام البنین مٹیاں تے بیٹھی آئی قدماں تے ہاتھ رکھ کے دے دادی رونا بند کر ساڈے سجن والا ہے. بی بی یادی کہیں ڈسے یا دادی ایک بندے جڑا اعلان ودا کر دے جو مدینے دے سردار والا ہے. دادی تساں ڈسیا مدینے دا سردار کا اکبر دا پیو ہے. انج میری سین اللہ ہے قبول فرماوے اور یقیناً قبول ہے. میری سین پتر دا ہاتھ نہ پہ میں اتھے ذاکری کے سمجھاوا مرشد تو سہیں بیٹھے ہو اور بادشاہ دے ذاکر بیٹھے اور دھرتی پٹی ایسی ہے مالک دے بڑے بڑے اتھو ذاکر ہو گزرے ایک سطر ہے او دا تلق اشارے نالے ہو سمجھائے. میری سین پتر دا ہاتھ نہ آپ کو اس چوک چاہیے جتھے بشیر آئی انج غازی دی ماں کنڈ کیتی انج ہاتھ دا اشارہ کر کے پیا دیئے اعلان تو کیتا ہے. آدھے ہاں ضعیف اعلان میں کیتے. بی بی آدھی جے تو کیتے تا پہلے ڈسا میرا غازی والے یا کوئی نہ. آدھے بی بی غازی دا کیوں پوچھ دیئے ام البنین سین آدھیے جے میرے غازی دا خیر وات حسین. مرحبا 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 نوکرہ بابا نوکرہ بابا نوکرہ بابا نوکرہ بابا. آدھے غازی دا کیوں پوچھ دیئے ام البنین سین آدھیے جے میرے المالے دو خیرے وات اکبر دے پیو دو خیرے. آدھے بی بی غازی دی کیا لگ دیئے اے جملے جس جملے واسے صحیح میں محنت کی تھی. بی بی اسمان آلے پاس سے وے کیا دیئے او دی ذات دے لکھ شکرین میں عباس دی ماں. آدھے بی بی جے تو غازی دی ماں ہے وات فاتحہ قبول کر تیرا پتر بھج دے گھوڑے دی زین تو لہ گیا. غازی دی ماں دیئے بشیر میرا غازی جو لتھا میرے غازی نو لہنا لے کتنے آئے. آدھے بی بی ایک بندے وار کیتا تیرا غازی جھڑ پیا. بی بی آدھی الزام نہ لا ماں میں ماں پیو علی ہوئے کائنات چما پتر ہی نہیں جمیا جڑا میرے غازی دیا کھیچا. عزاداریں تیری ہائے بلند ہوئے عزاداریں تیری ہائے بلند ہوئے. بی بی آدھی تو تا دے میرا غازی ایک بندے لائے میرا غازی تا 9 لکھ تو نہیں لاندہ 9 لکھ دا نہ آئے بشیر زمین تے جھڑ پی ہے. بشیر آدھے نہیں 9 لکھ فوج تو لاندہ
شبیر دی کھا گئی ہے اوئے اندی ماں تے علی دیاں دھیاں دے ایک پال وچ ماں کریے وین جس وین دی تیری دھرتی عاشقے بشیرہ دے اندی بطری سا لدی کول محنت وہ باسیوں ویلے مول پا سرسو جڈا سین رکیا تو پہلے وہ ان دی لاش تے آلی آیا حوصلہ حوصلہ اللہ راضی ہوئے نوکرہ رنے بشیر تے وین کر کے آدھے ان دی بطری سا لدی کول محنت وہ سرد ماتم باسیوں ویلے مول پا جڈا سین رکیا تو پہلے نوکرہ ان دی لاش تے جڈا سین رکیا جڈا سین رکیا تو پہلے وہ ان دی لاش تیا چھوڑوا اس میں ممبر ایک وین میں او کرداں جس وین تے آلیہ دا بڑا ترسے میں سیداں میں توڑا مہمانا علی دیاں دھیاں دا مکانی بن کے آیا کھڑا منت پیا کردہ ایک واری ہلکے دے ماتمی ہاتھ شوی آئے جتنے ماتمیوں اور کوئی سردہ پرسا پڑے نہ پڑے ماتمی ضرور پڑے آئے سوال کر پہاڑ پر آلیا غازی دی مانو پتہ لگا جو میرا غازی جھان پیا کس پاسے آئیے بزرگا دن اتھے آئیے جتھے محمد دی دھی دی قبر آئی قبر تے جاڑ کے پہیا دیئے بی بی وہ میں معافی منگن آئیا قبر حال گئی آواز آئیے غازی دی ماں معافی کیوں منگ دیئے اچھا وین کر کے پہیا دیئے میں نا حسین ندے ٹوریا ماتم تے عباس تو کسام یا حسین کہنے کا